مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں آخری جملہ بڑی محبت تے پیار والا سونا نورانی مکھڑا سونا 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 نورانی مکھڑا ہاں سونا نورانی مکھڑا چن شرماودا انگلی کھلا میں چن ٹکڑے ہو جاودا سونا نورانی مکھڑا چن شرماودا انگلی کھلا میں چن ٹکڑے ہو جاودا ہاں انگلی کھلا میں چن ٹکڑے ہو جاودا ایڈیاں شانا والا ایڈیاں شانا والا ایڈیاں شانا والا آنا ہن داد کوئی نہیں اللہ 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 دی قسم جگ تے